اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ یار دینا دی پھیرا مالا، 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 ماہی دور نہ ہو ورشالا، ماہی دور نہ ہو ورشالا، ماہی دور نہ ہو ورشالا، سیاں ویکھن نوری نوری، سیاں ویکھن نوری نوری، شیخ دے چار چوفیرے حالا، شیخ دے چار چوفیرے حالا، شیخ دے چار چوفیرے حالا، یار دینا دی پھیرا مالا، یار دینا دی پھیرا مالا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، کر دو سایہ نظر کرم دی، کر دو سایہ نظر کرم دی، کر دو سایہ نظر کرم دی، توڑ دو دل تے لگیا تالا، توڑ دو دل تے لگیا تالا، توڑ دو دل تے لگیا تالا، یار دینا دی پھیرا مالا، یار دینا دی پھیرا مالا، جیڑے پاسے ویکھن ماہی، جیڑے پاسے ویکھن ماہی، پاگ جگاون کرن اجالا، پاگ جگاون کرن اجالا، یار دینا دی پھیرا مالا، یار دینا دی پھیرا مالا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔